آلہ حضرت امام اہل سنت مولانا عبد الغنی نابلسی کا نام لے دین نا جدوں تے تین تین سطراں وچ انہاں دا نام ذکر کر کے پھر انہاں دا نام لے دین القابات ذکر کر دین تے آلہ حضرت کو پوچھا گیا بھائی تسی اپنے اتنے بڑے کسی اور دا نام نہیں لے دے القابات نہ تے مولانا عبد الغنی نابلسی کا نام کیوں لے دیو میں ملک شام گیا تے دمشق وچ انہاں دی قبر دی زیارت کیتی اتھے میں حاضری بھی دتی جدوں میں صحت مند ہے ہوں کچھ دن تو میں جڑا لم لیٹ ہویا اتھے میں حاضری دتی اتھے جیڑی جالی لگی ہوئی نا مولانا دی قبر تے اتھوں دے علماء دسن لگے کہ پہلے اے جالی رسول اللہ دی قبر انور تے لگی ہوئی سی تے حضور نے حکم دیتا خواب وچ وقت دے حاکم نو کہ جالی پٹ کے تے مولانا دی قبر تے جا کے لاؤ تے آلہ حضرت کہندے میں نو مولانا نال پیار اس واسطے کہ مولانا نے ایک گل لکھی کہ میرے کان رب اس واسطے نہیں بنائے کہ میں حضور دے خلاف گل سنا کسی معیار کی بنیا ہاں جی امام احمد رضا دے نزدیک بھی کسی دے وڈا ہون دا معیار کیوے کہ حضور دے خلاف وہ بندہ ہی کوئی نہیں جے کان حضور دے خلاف سن لو مومن دی شان ہونی چاہیے جا